وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما أو كما قال الله تعالى وبالوالدين إحسانا صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ مولوی صاحب حضرات درود و سلام دا نظرانہ پیش کرو۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ۔ زایو عمر گزاریو ساری، ریہوں کم دنیا وچ پتھا۔ زایو عمر گزاریو ساری، ریہوں کم دنیا وچ پتھا۔ نہ جوڑیو سمل قبر دا، اجھو رات آئی ڈیہی لتھا۔ تیڈی ہی بے پرواہی دا، ڈیہی محشر لگ سی پتا۔ جے یار فرید قبول نہ کی تو، والکن تے کرے سے متھا۔ ہے بازار فنہدا بھائی، اتھوں لڑ گئے کئی وپاری۔ کئی اپنی آپ بچا کر، کئی کھیت لٹا گئے ساری۔ اگوں سودا دست بدستی دا، تے نہیں ملنی رقم ادھاری۔ یہاں گال فقیر دی یاد رکھا ہے، متا ونجو یار وساری۔ نیک بخت دوستو، لکھ لکھ حمد مالک الملک مولا دی، بے حد درود سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و برکات تے۔ اللہ دی حمد آقا دے درودن دے بعد دعا ہے، اللہ تعالیٰ اج دی محفل کل خانی، محفل قرآن خانی، محفل واز و نصیحت، محفل دعائیہ اپنی بارگاہ قبول تے منظور فرماوے۔ اللہ سارے بھائی محمد اقبال دی اہلیہ مرحومہ مغفورہ بی بی دی بے حساب بخشش فرماوے۔ سیدہ طیبہ طاہرہ خاتون جنت سین دی کچہری نصیب فرماوے۔ اللہ تعالیٰ تہاڈا میرا خاتمہ ایمان تے فرماوے۔ میں دو جملے آیاتیں دے تلاوت کیتے ہیں، اللہ تعالیٰ انہیں دا پڑھنا سننا اساڈے مقدر بھی فرماوے تے مرحومہ بی بی دی روح کو ثواب بھی پہنچاوے۔ پیارے، مشکات شریف دے اندر حدیث پاک موجود ہے، پہلی جلد آخری صفحہ ہے۔ حضرت عمر این حدیث دے راوی ہیں، ابا انہیں دا فوت تھی گیا تے مرن تو پہلے وصیت کی تھی جو میرے مرن دے بعد 100 بانہا خرید کرتے آزاد کرا ہے تے ان دا ثواب میں کو بخشا ہے۔ بڑے ان دے پتر حشام نے اپنے حصے دے 50 بانہے خرید کرتے آزاد کی تونے سے۔ چھوٹے بھیرا عمر کو آکھے سے تائیں ابے دی جائیداد بندیے، تیرا ہی حق بندے ہون ابے دی خدمت کر تے 50 بانہا تو بھی خرید کرتے آزاد کر۔ عمر نے جواب دیتا جو میرا ابا کوئی تھوں 2-4 میل دے فاصلے تا نہیں کر گیا، وہ عالم برزخ دے اندر ہے تے میں ہاں عالم دنیا دے اندر۔ اگر کوئی ای ثواب دے پہنچن دا ذمہ وار ہے تو غلام بانے پٹھن واسطے تیار ہے۔ دوستے آکھیا عمر تو جو پوچھ دی کوئی ذمہ وار، اے داسان تے کو بھی کہیں دی زبان تے اعتبار ہے۔ عمر نے جواب دیتا جندہ کلمے دا گل وچ ہارے تے جے اوہو میڈا مٹھا عربی ذمہ وار ہے تا غلام بانے پٹھن واسطے تیار ہے۔
ہن دوہیں بھرا ٹر حضور دی خدمت وچ ایہو سارا واقعہ پیش کیتے نے میرے حضور جڑے نورانی جملے ارشاد فرمائیں انہیں کو دل والی تختی تے لکھو سرکار فرمیندے نے انہو بے شک وہ مر ونجن والا لو کانا مؤمنان جے وہ مرن والا صاحب ایمان جے مرن والا مسلمان فَأَعْتَقْتُمْ عَنْهُ ہوں دے واروں بانے آزاد کرو او تصدقتم عَنْهُ ہوں دے واروں صدقے خیراتاں کرو او حججتم عَنْهُ ہوں دے واروں حجوں پڑھو بالغہو ذالکا پوج ویسی ہر چیز ہوں کنے شرط ہے جے مرن والا صاحب ایمان پچھو جو کچھ کرو ہر ثواب دے پہنچن دا ذمہ وار عربی سلطان تے جے مرن والا چٹا بے ایمان پچھو جو کچھ کرو نرا نقصان مگر یو وسوسو فی صدور الناس وسوسے شیطانی کنو بچی میں میاں متن کوئی تے کو آکھے حضور شرط تا ایمان دی لئیے پتہ ہے مرد ویلے کلمہ پڑھے نسی یا نسی پڑھیاں سارے گال ہی میرے حضور سمجھاتے گن اپنی امت کو حضور چٹے کھیر رستے تے کھڑاتے گن ایک جنگ دے اندر علی سہیں پہ لڑدن کافر دے نال لڑدے بڑی مشکل دے نال کافر موزی کو زمین تے گرایا گوڑا رکھ سینے تے تلوار کو ہاتھ چ پایا ڈھان دی جاتے ہوں مردود آلایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ کوئی نماز نہیں سی پڑھی کوئی روزہ نہیں سے رکھا کوئی خیرات صدقات نہیں پڑھے سے کلمہ ڈر کنو پڑھے سے میرے حضوری میں خیمے کنو اٹھیں پر میں نے علی چھوڑ دے میں سے علی امان دے میں سے اب آپ تھوڑا جی آواز کچھ کام رکھتے ای کو بند رکھ امان دے میں سے بس سائیں ڈر کنو کلمہ پڑھدا پہ فرمایا واتی پڑھیاں تا ہی نیس اور یارو جڑا ڈر کنو کلمہ پڑھے ہوں دا عربی سے میں وار ہے تے جندی زندگی کلمہ پڑھ دیں گزری ہوں حالتے کو انکار ہے پر میرے سجنوں میں عرض پیا کریں نا ایک مولانا قاسم نانوتوی صاحب کتاب لکھیے یہ او مولانا قاسم صاحب جڑا بانیے دے بندے جائیں ایر رکھیے دے بند مدرسے دا ان کتاب لکھیے ایک تحذیر الناس ویچ ایہو واقعہ لکھیے سے حضرت جنید بغدادی سائیں میں واز بیٹھے فرمین دن مرید بیٹھے سامنے میں مراقبے دے اندر گردن جھکائی ہوئی تے دھار کٹھی ہے فرمائنے بیچریا لقاء الخلیل شفاء العلیل جڈن پیر تک رسائی ہون دیئے والس نری چنگائی ہون دیئے جنید جی ہم مرشد سامنے ہوئے تے تو رومیں ٹھان دیئے گا میں پیر دی رسائی تا پیر دی رسائی ہے تماشا دیکھ جرن ملدہ پیر بھائیے تھیں دی ساری چنگائی ہے حضرت خواجہ قاضی عاقل محمد سائیں ڈاڈا خواجہ غلام فرید سائیں دا مرید قبلہ عالم سائیں دا پیر بھائی حافظ جمال اللہ کریم دا تکلیف وچ آگن علاج کر کرتے لوگ تھک گن آپ فرمائنے اچھا ایمان دسو 7 نواب جیندے مرید ہومیں ہیں سائیں قبلہ کوئی کمی ہو سے علاج دی آپ فرمائنے یارو ہون تسا علاج کر کرتے تھک گیو ہون سڈا میں اپنے حکیم کو کیا خیال ہے جنہیں مریدن کیا چاہاں دیا سے انہیں کہ سونا بھی ہو جہاں قابل حکیم بیماری دے بجھن والا تا سادہ تا ہاں تھرسی سڈو آپ فرمائنے خط میں لکھے نا پچھاو تسا ملتان وچ لکھے نے ہو والجمال تنو لکھے نے بلا بم رسیدہ جانم تو بیاں کے زندہ مانم باسداں کے من مانم بچے کار خواہی آمد فرمایا جند میری لبیں تے آئیے جے مرن دے بعد آئیوں والفائدہ کیا رہا انہوں چٹھی روانی تھائیے جدن چٹھی جمال اللہ کریم دے نگاہ بچائیے
ہنجھویں ساون چلائیے فرمائے نے میرے غلامو ہن جمال بہ نہیں سکدا یار جا تانگھا لگ گن ہن اتھ رہ نہیں سکدا جلدی کرو رکھو میرے گھوڑے تے زین میں دین ٹھہیں دیں کہ بڑیں دیں جڑیں دیں جناب دا پولی ٹپے گئے تور غلام پہنچیں او قبلہ چڑھو چڑھ گھوڑے تے جنان دیر غازی خاں پہنچیں آپ اٹھی بیٹھے قاضی عاقل محمد سے اٹھی بیٹھے جس ویلے راجن پور پونن آپ میں ٹرن کھڑ گئے جس ویلے کوٹ دی چنگی تے آپ پہنچیں قاضی صاحب فرمیندن یار اٹھو ہن یار سفر کرتے آوے تے اگو یار استقبال ہی نہ فرماوے جس ویلے ملن دوہیں پیر بھائی ایک بے کو ملتے ملتے باغ بہار تھی گن بیماریاں گیاں تے خوشحال تھی گن غلام آنکھیں کی بلا یہ کیا ٹونا لگے کیا دوا لگیے فرمائنے جنہ اکھیں میرا مرشد ڈٹھا میں او اکھیاں تک لیاں اے ملیا خود مرشد ملیا ہن آسان لگ پیاں اے دوست کسی ہمدم دیرینہ سے ملنا بہتر ہے ملاقات مسیحا و خضر سے فرمائنے کملا جنید مرشد سامنے بیٹھے تے روندہ بیٹھی آدھے قبلہ تائیں جڑی میں کو مراقبے دی رمض سکھائیے میں جو گردن مراقبے وچ جھکائیے تے ظاہر والی آنکھ بند فرمائیے تختی دل والی روشن تھائیے اتھاؤں بیٹھے بیٹھے میری نگاہ اماں دی قبر تے ون پائیے میری اماں میں کو جہنم دی بھاو وچ سڑدی نظر آئیے آپ فرمیندن میں اپنے پوتر مرید دا اس صدمہ سنتے میں کو حدیث یاد آئی رسول اللہ دی حضور فرمیندن جڑا 1,00,000 کلمے دا صحیح پڑھتے مرن والے مسلمان دی روح کو بخشے سی اللہ برکت کلمے دے نال کل منزلہ آسان کر دے سی اللہ جنت عطا کر دے سی فرمیندن میں 1,00,000 کلمے دا پڑھی بیٹھا ہوں تے ایمیں او کرسی تے بیٹھے بیٹھے دل چ ارادہ چکیتے ہم اللہ سائیاں جڑا 1,00,000 کلمے دا میں پڑھی بداں واسطے رسول اللہ دے میں اینو جوان دی اماں دی روح کو ثواب بخشیں دا فرمیندن بس مولانا لکھے جو آپ ہی میں دل چ نیت بنائیے تے نوجوان رون دے دی وال مسک نکل گئے میں آکھیں میں بچہ اے کیا تماشا بنائی بیٹھی یا روندہ بیٹھا ہمیں ول کھلن پہ گئیں آدھے مرشدات تیرے سونے چہرے دی قسمیں جڑی دل والی اکھ نال اماں کو بھاوچ سڑدا ڈٹھم ہوں دل والی اکھ نال اماں کو باغ بہشت وچ ٹردا ڈٹھم مولانا لکھے میں حدیث کو اللہ اکبر یا رسول اللہ اکتوار یار فرمیندن میں حدیث کو حق منیدہ نال مراقبے دے مراقبے کو حق منیدہ نال حدیث دے میرے سجنوں بس تہاری یہ نیت دے بنامن دی دیرے ثواب دے پہنچن دی دیر نہیں تھی دی میرے سونے محبوب کریم صلی اللہ علیہ وسلم جلوہ گرہن غلام عرض کی تے آقائے نصابو ایو الاعمال احب الاللہ آقائے دسو اللہ دی ذات کو اپنے بندے دا کیڑا عمل کیڑی نیکی ڈاڑھی پسند ہے میرے سائیں نے فرمایا الصلاۃ لوقتہا 5 نماز اپنے وقت تے ادا کرنا میرے اللہ کو ڈاڑھا پسند ہے تو کوئی پسند ہے گا اللہ دی ذات کو اپنے بندے دا اے عمل 5 نمازاں وقت ادا کرنا ڈاڑھا پسند ہے دعا کرو اللہ سے سارے کو 5 وقت نماز دی محبت نصیب فرماوے ثم ایو والغلام عرض کی تے آقائے دسو نماز دے بعد دوجھے نمبر تے کیڑی نیکی میرے اللہ کو ڈاڑھی پسند ہے میرے سائیں نے فرمایا بر الوالدین ابے تے اماں دی خدمت کرنا ڈاڑھا پسند ہے اور میرے سجنوں میں حدیث آقا دی توری خدمت وچ پیش کریں نا اندازہ لوا ہے جڑا اماں راضی ہے کی میں کرم تھے جڑا اماں رس پئیے ناراض تھی پئیے ان دا عذاب کی میں نازل تھے سرکار منبر تے جلوہ گر ہن ہن ای میں میرے سجنوں اکھیں بند چا فرماوو
اپنے آپ کو مسجد نبوی پاک جل بلہاو تصوری ہو بناو جو جی میں میرا مصطفیٰ کریم ممبر تے جلوہ گر تھن آپ ہی جملہ فرمائے نے لو کانا جرائے جراہ بے فقیہاں سرکار فرمیدن ارمانے میں محمد کو جرائے سب کو جہاں پر عالم نہ سب کو جہاں پر عالم نہ عید دا قبلہ دی ہے میرے حضور فرمائے بلال عرض کرنے جی میرا عربی لجپال فرمایا جو مرد بھی ہیں بیبیاں بھی ہیں تے بیبے کو ونج میں محمد دا سلام منج دے میں محمد دا پیغام منج دے میرے سجنوں دل ہوئے بلال والا تے والا چرکی اوسی کی بلا امارا نفس انید وے کر سلو تھیم مرید وے پچھ الیوم بسر حدید وے ہر وقت یار تے دید وے فرمائنے بلال بن بیبے کو میں محمد دا سلام ہی دے تے نال میں ڈائی ہو پیغام دے صحیح کیا پیغام دے ماں فرمایا پیغام دے یا نساء او بیبیاں حضور سلام دے دن بعد سلام دے حضور فرمین دن صدقہ خیرات زیادہ کیتی کرو صدقہ خیرات زیادہ کیتی کرو جو ایک پینڈ دا گنڈھا بھی رہ مولا وچ دیتا ہویا کل قیامت دے دی دوزخ ہڑگ دی دا درہ بند ون کرے سی بڑھڑی اٹھی کھڑی آکس بلال پوچھ دے ہاں سائیں کنوں اساڑے ہوتے زیادہ سختی کہیں جو اساں صدقے خیرات زیادہ کروں سرکار فرمینن رات معراج دی میں محمد جو جہنم کو دیکھن گیا انی اوری تو کن اکثر اہل النار مردیں کنوں عورتیں کو زیادہ ڈٹھم جہنم وچ بڑھڑی اٹھی کھڑی یا رسول اللہ تو اللہ دی بارگاہ دے وچ عرض کرے ہاں کریماں زیادہ جہنم وچ کیوں سٹے نی حضور فرمیندن تہاڈے دو جرمن جنہیں دے سبب نال جہنم دے زیادہ مستحق بن دو سائیں کیا سارے جرمن فرمایا ایک جرم تہاڈا اے ہے جو تکسرن اللعنہ جو لعنت دا لفظ بہو زبان تو ورتے دے وے پتر دھی کو جو سجیا نا تو وقت دینا لیتی پیچھے آکیا او لعنت پبی تے کو نمی سجیا حضور فرمیندن مردی تے بھاویں عورتیں لعنت دا جملہ حتی المقدور زبان تو نہ ورتایا کر لعنت او گڑا خدا دا ہے جڑے منہ کنو جملہ نکل دے زمینے تے چل دے اسمانے تے چل دے جانی مل دی جڑے منہ وچو نکلے ولا اڑہی ول دے اچھا کی بلا اگو تے جملہ کہنا علیہ سوں فرمینے وال جہنم کنوئی بچا چھوڑے سوں دوجھا تہاڈا جرم ہے تکفرن العشیر جو خامد دی ناشکری ڈھیر کریں دے وے معلوم ہے تھیا حضور دے واز دے اندر مرد بھی ہوں دے ہن بیبیاں بھی ہوں دے ہن حضور ہی جملہ فرمائنے لو کانا جرائے جراہ بے فقیہاں ارمان میں محمد کو جرائے سب کو جہاں پر عالم نہ ہاں میں سائیں کیڑے مسئلے دا عالم نہ ہاں ہن تو میں تے سجنوں دین کنو بہت دور ویندے تھیندوں نماز آوے تے بھاویں نہ آوے جنازہ آوے بھاویں نہ آوے رل تک کھڑسوں میں مولویہ شریکیں وچ میرے سجنوں شریکیں دے اندر تیرا جنازہ پڑھنا گنیچے تک گنیچے مگر رحمان دی دربار وچ نہیں گنیچنا جے تے کو دعا والا جملہ یاد نہیں تھی منا یہ بھی یاد رکھی یہ تائے میں ایمیں سجنے دے جنازے بغیر دعائیں دے ٹپا چھوڑے والکما تو دینو تو دان جدہ تیڑا وارا اسی تو ہی میں کرہ پیا ویسے پر میرے سجنوں میرے حضور کیا حکم لیتے غلامی کو سرکار کیا تعلیم لیتے اپنی امت کو حضور فرمیندن اطلب العلم من المہد الاللہد سرکار فرمیندن جامن کنو قبر دی موری تائیں دین محمد دا سکھ یہ مردیں تی نہ سکھوں والا مویوں سکھ دا سکھ صحابی اٹھی کھڑے قبلہ کون ہا جریج کیڑے مسئلے دا عالم نہ ہا فرمینے اللہ دا ہا عاشق
نبی دا دیوانہ جنگل تھیا روانہ گریڑا چا بنایوس سال گزر گیا سجدیں دی لذت جو آیوس گھر چ پھیرا نہ پایوس اماں بڑھڑی جو تھی اس مونجھی وانتے الوایوس او میرا مٹھا پتر جرائج بھاویں تو غوثی بھاویں عبدالی پر میں بڑھڑی کتے اجنی بالی میں سال دی نکھڑی اماں ذرا سلام بلا چا میں بڑھڑی اماں کو ہاں نال تلا چا ان کو جو کی بلا چا صحیح نفلی لی وہ بس نہ کرے ایک دگانا مکاوے بیا چا شروع فرماوے بیا مکاوے بیا چا شروع فرماوے آکو ہر کوئی اپنی اپنی فطرت وچ غر کے اللہ دا ولی اللہ بذکر اللہ تطمئن القلوب اللہ دا ولی اللہ دی یاد وچ مستغرق ہے مگر اج دا نوجوان فلم تے تاس وچ غرق ہے اماں جو سر تے تھکی اولدی نہ دیتی اماں دے منہ وچوں اے جملہ نکلیا او جرائج پتر بڑھڑی اماں کو روئی شالا رب رواوی اماں کو دکھائی شالا رب دکھاوی میرا مٹھا عربی فرمے دن اماں دائی ہو جملہ علامنہا رب دے قہر دا آمنہا نہ گیرم اگر گیرم سخت گیرم نہ پکڑے میرا کریم تے نہ پکڑے تے جے پکڑے تا ان بطش ربے کا لشدید ان دی پکڑ وڈی اوکھیے حضور فرمے دن جے میں مدنی دو کان دیندہ تا میں ہوں کو سادتے اکھیندہ تیری سال دی عبادت ایک پاسے اماں دے بول دی عزت ایک پاسے حضور فرمیندن تو نفل نماز کھڑا پڑھ دی ابے تے اماں کو علم نہیں جو میرا پتر نفل کھڑا پڑھ دے نماز کھڑا پڑھ دے انہیں تے کو ساڈ مارے وہ خدا بخشا تے سوچے ہن اتحیات پڑھدا بیٹھا یا درود پڑھنے تے دعا پڑھنی تے سلام بلینا تے بلا جواب دینا حضور فرمیندن نہ میں محمد تے کو متھے لیسا نہ میرا رب تے کو متھے لیسی جڑن تے نفلی پردے کو سڈے اماں جے تو ودیے تیری نماز سلام ولا چا اماں دے سڈ نال جی ملا چا ول لکھے نفلی دا درجہ میرے رب کنو لکھوا چا حضور فرمیندن ہی مسئلے کنو بھول گیا تے دوہے جہانے رول گیا جڑا اماں سر تے تھکی ولدی نہ لیتی اماں ہی کو جا کھیا او جرائج بڑھڑی اماں کو روئی شالا رب رواوی اماں کو دکھائی شالا رب دکھاوی غلام عرض کی تے قبلہ ول کیا ہوں دو تے مصیبت ٹوٹی کیا ہوں دو تے گڑا بٹھا حضور فرمیندن ہوں جنگل دے نال ہی ایک وستی دی ایک عورت چاہ بچہ تے عدالت پیش تھی گئی آکھ اس بادشاہا او جڑا جنگل دے وچ گریڑا بنائی کھڑے اوہو میری عزت لہائی کھڑے پر میرا پاک محمد عربی فرمیندن میں محمد نبوت علم نہ لکھیندہ ان دے کنے کاؤ نہ ہائی ان دے فرشتے کو علم نہ ہا ان دی شکل دا ایک دھنوال ہاں پر رب کاوڑیا اماں دی بد دعا دے نال ہاں حاکمی والا آج جا لینا ہاں اللہ بچاوے آج دے حاکمے کنو بھی حاکمہ کیا پکڑو پلیت کو کیوں آن گند کی تس مسیت کو او جڑا وستے نیائستہ لہاوے اوہو بھاری مسلح تے آوے وزیر آدھے سائیں بہلا نہ تھی او جن دے پیر جل چمیں دی جے کو پیر سائیں جل سڑینی آکھس واقعی میں ہوں دے پیر چمینا واقعی میں ہوں کو پیر سڑینا پر میں چٹ لک مرید نمی جو مرشد اس طرح کھڑا لہاوے تے مرید پوچھ کھڑا لٹکاوے ایہو جی ہیں دلے پیر مرید کنو بھی خدا بچاوے آخسا مولویہ ایک کوئی گلہ کر سکتے پیریں دا نوی سنیا صابر سہیں فرمین دن شرع شریف تو باہر ہووے شرع شریف تو باہر ہووے تے شیخ صداون کچھ نہیں خود عالم نامل ہووے چھڑا واد سناون کچھ نہیں تبا سلیم خوشو نہ ورتے چھڑا متھا گساون
کچھ نہیں سید صابر جے میں نہ مرے مکے جاون کچھ نہیں مسلح تے ہاتھ کڑیاں چلیں دن مار مار ویندے دھرکیں دن جٹ حال چھوڑتے ودے پوچھویں دن بے کاکا کیوں اے جڑے نیک کو ویندے مریں دو آہ دن میاں جڑا وستے جا استان لہے سی خدا ہندائی ہو مکالا کرے سی اور روتے آدھے این آنکھو این آنکھو بے کیا آنکھوں آدھے این آنکھو او جڑا اممہ بی بی کو ڈکھے سی خدا ہوں نالی میں کرے سی او این اکھیں دن او این اکھیں دے پوچھ گے عدالت بادشاہ حکم کر دیتا اقتلوہو ثم صلبوہو اس ظالم کو ٹکڑے ٹکڑے کر دیو ٹانگ کھڑا ہو جو دنیا اندہ حشر دیکھے جو مسکین بیبیں دے عزت لٹن والے دا اے حشر تھیا کھڑے روتے جرائے جہاں دے میں کو پھاسی لاؤ میں حق رکھ دا بل دے تیلے چپاؤ میں حق رکھ دا پر واسطہ ہے میں رب العزت دا میرے اوتے آخری ایہا منت لا چھوڑو جو قتل کنو پہلے میں کو بڑھڑی ماں ملوا چھوڑو بادشاہ کیا ونج میں سپہیا ساڈا ہی نہیں بڑھڑی اممہ کو جنا ونجا کے سپہی اری اممہ تے کچھ جرائج پتر پیا یاد کریں دے کہ بلا بڑھڑی ای میں اوڈ پئیے جی میں بول بول اوڈ پوے موئی کو زندگی مل پئیے تڑپتے بی بی اٹھ دیئے آدھے شالا کو سیوانا لگے شالا بخت تھی وے لکھ تھی وے واتی میں کچھ جی دے تا سدیس اماں دا بھی مقام میں او نوجوانو جو او بھی تواری سکی روٹھی بیٹھی ہوئے ہاں تا ہوں دا پیو بھی آکے ہاں 2 مہینے جو بلہائیں پہلے خرچہ رہے پیچھے موکل دے سا اماں دا بھی مقام میں ای جرا نیڑے تے ڈٹھوس پوتر کو ہاتھ کرنیاں لگ گیا ہویاں ڈھٹھی تے زمین تے وان پئی روتے ہادیوں میڈا نیک پترا کائیں ظالم تے کو ہاتھ کری لوائیے میرا بچہ کے روتے دے اتے مصیبت پائیے روتے ہادیڑی اماں ہوں دی جڑی تساں بد دعا فرمائیے او ایہو رنگ بناتے آئیے بی بی منہ کر اسمان دو فریاد کریں دیئے آدھی رباں سڑنے میری زبان آکھا ہم پر دلوں کہنا آکھا ہم ابالی زبان نال آکھا ہم ان سخطانی جے تو میرے طرفوں کاوڑی تا انی راضیتم بے ابنی مولا تو گواہ تھی میں اپنے پتر نال منیچ گئیاں میں اپنے بچے نال پرچیج گئیاں میرا مٹھا مدنی فرمے دن جنا اماں ایہو منیوے والا جملہ علایا ہوں عورت دی جھولی وچ بچے علایا جرائے جن طیبن بے جرائج پاکے ہازا نطفہ تو فلان الرعی اتا فلانے دھن والدہ نطفہ ہے کہ بلا بادشاہ جی تا کلام ہی ڈھائے گی وہاں کیا بے گناہا اسا کو گناہگار کر گھتی ہون ایوے کر اوکھا سوکھا بان ایک گواہ بھی آئی گولا تاکہ شریعتی چھوڑ دے وے تے حقیقتی چھوڑ دے وے آکھے سونے ایک نہ مانگتے لاکھ مانگ بے کتھن تیرے گواہ آکھے جتھاں بی بی دے اتے ظلم تھے ہوں جنگل ویچ جلو میرا مٹھا مدنی فرمے دن کافلہ جنگل ویچ پنے درختے نے پتے میں چو آواز ہم دی ہے زمین دے دلہے میں چو آواز ہم دی ہے جرائے جون طیبون روتے بادشاہ کیا او بے گناہ سا کو گناہگار کر گھتی یہ گواہ تو ویلے دے دینا نہ کوئی تے کو مسلے تو ہٹیں دا نہ کوئی ہاتھ کڑیا لیں دا روتے آدھے ہوں دی نہ ہن کوئی گواہ نہ ہن گواہ دیوان والے تے ہون کی تو آگن تیرے گواہ پہلے تا تیرے کئی گواہ نہ ہن ہون کے دو آگن آدھے جڑا یار فرید قبول کیتا او جڑا یار فرید قبول کیتا سرکار وی تو سلطان وی تو او جیتی اما رنجور ہے ساری خدای میں کنو دور ہے جڑا اما منیچ گئیے خلقت قدمے وچ نویچ گئیے تو ہاں کو بھی کوئی گال سمجھ آئیے
ایک صحابی حضور دی خدمت حاضر تھے، عرض کریں دے آقا میں نادانی دے وچ ایک منت من کھڑا ہم جو فلاں میرا کم تھی گیا، میں اللہ دے عرش دے پاوے کو بھی چومساں تے جنت دی چوکٹ کو بھی چومساں۔ آقا ہن میری منت پوری کیویں تھی سی؟ سرکار فرمیندے نے مونجھا نہ تھی، میں محمد جو بیٹھا تیرے سارے مسئلے حل کر دینا۔ سرکار فرمائی میں کر قبل قدم ابویہما، فرمایا ون پیا ابے دے قدمے کو بوسا چا دے، ایمیں سمجھی عرش دا پاوا چمیچ گے، اماں دے پیرے کو ون چوم، ایمیں سمجھی جنت دی چوکٹ چمیچ گئی۔ روت یاد یاد قبلہ تہاڈا تا وڈا کرم ہے، تہاڈی تب کمال مہربانی ہے جو لوہے کو میڑ چا کیتے وے، اے جڑا وڈا مسئلہ تے حل کر دیتے وے، مگر میں ایہو جا بدبخت ہاں جو نہ میری اماں زندہ ہے نہ میرا ابا زندہ ہے۔ ہن کیویں تھی سی؟ میرے سائیں فرمایا مونجھانا تھی، ہن ایویں چا کر قبل قبرہما، وانتے ابے دی قبر دی سران دی کنو چا چوم، اماں دی قبر دی پوان دی چا چوم، تیری منت ادا تھی گئی۔ ادھے قبلہ میں تا ایہو جانا لائق انسانا جو اماں دی قبر دا ہی پتہ کہنی، ابے دی قبر دا علم بھی کہنی۔ حضور فرمایا بل ہن ایویں کر میرے سامنے کا خج خطین دو لکیراں چا چھک، ڈولی کے زمین تے چا مار، ایک اماں دی قبر دا تصور چا بنا، بیا ابے دی قبر دا تصور چا بنا، بوسا دے منا تیرے ذمے، تیری منت کو پورا کرواونا میں محمد دے ذمے۔ میرے سجنوں دعا کرو اللہ اپنے حبیب دے صدقے اسا سارے کو والدین دے ادب دی توفیق عطا فرماوے۔ میں دو آیاتاں پڑھیں بس ایمیں لفظی ترجمہ سن گنو۔ فرمان تھی دے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ابے تے اماں دے نال نیکی کرو، بھلائی کرو، اچھائی کرو، احسان کرو۔ دوسری میں آیت پڑھی مالک الملک فرمین دے وعد اللہ الذین آمنوا، وعدہ کیتے میرے اللہ، تے اللہ دے وعدے مطابق تورا کیا خیال ہے؟ سچا ہے یا کہنے؟ یقیناً سچا ہے، پر اللہ دا وعدہ ہے کہیں دے نال، مالک الملک فرمے دے میرا وعدہ جائیں کہیں نال نہیں، میرا وعدہ ہوں خوش قسمت دے نال ہے، آمنو جندہ ایمان بھی کامل ہوئے، وعمل الصالحات عمل نیک بھی شامل ہوئے۔ کریمہ والتیڈا وعدہ کیا ہے؟ اللہ فرمے دے دو چیزاں گھن، قبر دے اندر آئیوں میرا وعدہ ہے منہم مغفرتاں و اجرن عظیما، اللہ فرمے دے میرا وعدہ ہے تے کو مغفرت دا تاج پوے سا۔ میں مولوی صاحبہ ایمان کاملی گھنوں، عمل نیکی شامل کروں، مڈی تا قبر چمانیا لدھی، اساں سمجھے جو اللہ وعدہ دیں دے کہ اتھائیں دو چار مربع زمین دے دے سی تائیں تے ساکھ مائیں سٹیا قبر دی کھا دے چھے۔ یہ دنیا والے جڑے وعدے ہن سارے سرداریں دے آدھے ہن ووٹ چاڑے ہوتے بجلیاں ہی لوہا دے سوں، سڑکیں تو آدھے گھر رہتی پچھا دے سوں، یہ دنیا والے وعدے تا دست با دستی ہن تائیں تے ساکھ مائیں سٹیا قبر دی کھا دے چھے۔ ایمان نہ دساں تو جرن ملک عرب بچ گیا کھڑا ہوئے تے سوا روزے والد تیرا اتھا سوہائی کئی نہ ہوئے سائیں، اتھا جڑی نعمت ملے اندہ بیا مانا ہے۔ اتھا تیری جیب 100 روپیہ نہیں تیرا وقت پاس تھی سکدے، سوتر ملیر بھیرا کم چاہ سکدیں، مگر جرن قبر دی کل ہی رات ہو سی، اتنا سوتر ملیر دی بات ہو سی، کل ہی قبر وچ ایک محمد دی ذات ہو سی۔ اتھ دیکھن رشوت کائنی، پن منگوالی عادت کائنی، اتھا سوا میرے مدنی دے بھائی رحمت کائنی۔ اتھا دنیا دے اندر جتھوں انسان کو آس امید ہوئے اتھاں دی لالچ کریں دے، پر میں آدھا رب لالچ ہوں ملک دی دیواوی، جتھاں سوا عربی دے بیا لبھانے چنا آوی۔ اللہ فرمے دے دو چیزاں گھن، قبر وچ آئیوں میرا وعدہ ہے تے کو مغفرت دا تاج پوے سا۔ پوچھو چا نبی سہیں کنوں جڑا ایمانی کامل گھنتے ویندے، عمل نیک شامل کرتے ویندے، اللہ دا انعام کیا تھی دے؟
میرا میٹھا عربی فرمین دن جرن بندہ اللہ دی دربار دے اندر مغفور تھی سے ان دے واسطے چاو انعام دا خنعام منظور تھی سے پہلا آرڈر مل سی وسعو لہو قبرہو اللہ فرمے سی او فرشتو اے میرا بانہا ایمانی کامل گھنتے آئے عمل نیکی شامل کرتے آئے اے میری بانہی ایمانی کامل گھنتے آئیے عمل نیکی کرتے آئیے میں اللہ کو بخش دیتے پہلے ہی میں کرو ان دی قبر فراخ کر دے وہ قبر ان دی کھلی بنا دے وہ فرشتے عرض کریں کریم ربا تو ڈہدا بیٹھی تیرے بانے دی قبر جوڑن والے بھراہن شگردہن مریدہن اولاد ہائی قبر پہلی بنائیے نے سران دی بھی ودھی پئیے پوان دی بھی ودھی پئیے اللہ فرمے دے اے میں نہیں چاہنا او جڑی میں چاہنا او قبر جوڑو دس مولا تو کی ہو جہی قبر چاہنی بخش ہوئے بانے دی فرمان تھی سی مدہ بس رہی دید مکے تے میرے بخش ہوئے دی قبر دے حد نہ مکے ایمان منے دے تو آرہی گال کو جو اتنا کھلی قبر اللہ سی بخش ہے مومن کو دے سی آپ سے مولی صاحبہ عقل تا منے دے ایمانی منے دے مگر اللہ پرائی کے رو کرے سی 70,000 مومن تا سرہی شریف چھجڑے دے اندر پیا وس دے ایک کو جو اتنا کھلی دے وے پرائی کے رو کرے سی آکھ مسلمان کے وہم ہو نہیں سکتا مسلمان جان دے رب ایک منٹ وچ کروڑا مشرقہ مغربہ بناوے تے قادر ہے قبلہ وال چوکھے جہارے تھی سن قبر کو کھلا کروینے بڑھوینے جڑوینے اذا اراد شیئن ان یقول لہو کن فیکون ہوں دے حکم دی دیرے والخیر ہی خیر اللہ دا حکم تھے بخش ہوئی دی قبر فراغ تھی گئی سائیں ایسا کو چھٹی اللہ فرمائیں دے کہنا اے میرا بخش ہے یا بانہا اے میرا مہمان آئے اے باندھا پہ تک کو چھٹی دی پائے گئی ہے سائیں کیا کرنے فرمایا فَأَفْرِشُوا لَهُ مِنْ فِرَاشِ الْجَنَّةِ دوسرا ہندہ انعام ہے قبر فراغ تھی گئی پہلا انعام حد نگاہ تھی قبر فراغ بخش ہے مومن دی اچھا میرا کریم ربا تھوڑی کھلی قبر جو نہیں ہاں بخش ہے مومن کو ویچ کوئی ترکا کوئی پھول پھلواری تھی سکتی ہے حد نگاہ دا میدان جو تین لیتا میرا ربا او تول ویران ہو سی فرمایا نانا قبر المؤمن روزہ من ریاض الجنہ او بخش ہوئے دی قبر جتنا کھلی ہو سی جنت دا باغ ہو سی پہلا انعام قبر فراغ تھی گئی ہے دوسرا انعام فَأَفْرِشُوا لَهُ مِنْ فِرَاشِ الْجَنَّةِ اللہ فرمے دے ایمیں کرو جنت دا غلیچہ گھننا وہ میرے بخش ہوئے بانے دے تلے بچھا دے بھئی کریم ربا تڈی گندی کھیس دری ہی نا تے چاہی جنت دا غلیچہ ہوں پتہ ہے جنت دے غلیچے دی قیمت کیا ہے وہ دیکھ تو صحیح بخش ہے دی عزت تا دیکھ کامل مومن دا شان تے مقام تا دیکھ وہ جڑا جنت دا غلیچہ اللہ سی عطا پیا کریں دے ایک کاملین قبلہ مٹی تے نے ستے پہ جنت دے غلیچے تے ستے پہ بہاول حق ملتانی مٹی تے نہیں ستا پیا جنت دے غلیچے تے ستا پہ جمال اللہ ملتانی مرشد قادمی سائیں لاسانی مٹی تے کاملین نہیں ستے پہ جنت دے غلیچے تے ستے پہ ہو سی چوکی قیمت ہوں غلیچے دی قبلہ 2-4 ہزار دا تک کم از کم ہو سی پیا نا چلو نبی سائیں کو پوچھوں جو ان دی قیمت چوکی ہے جر اللہ سی بخش ہے کوئی جنت دا غلیچہ قبر چتا کریں دے سرکار فرمین اللہ اینن رات ولا اوزن سامعات ولا خطر علی قلب بشر حضور فرمین دے نہ کہیں دی آنکھ ڈٹھے نہ کہیں دے کان سنے نہ کہیں دا کیا سا پوچھ دے فرمایا سمجھ دو تا میں سمجھیں دا ہوں دی قیمت ہے جو آدم دے پیدا تھی من کنوں مک دی دنیا دا سارا مال ایک پاسے تے جنتی دے گل دا رومال ایک پاسے کہ بلا جڑے ملک دا رومال اتنا قیمتی ہے غلیچہ کتنا قیمتی ہو سی سے اللہ دا حکم تھے کامل دے تلے غلیچہ بیچ کے سائیں سا کو چھٹی اللہ فرمائیں دے کہنا جن میرے بخش ہوئے دے دو کم بے بھی ہیں دس مولا کیا کرنے فرمان تھی سی البسو ہو بے لباس الجنہ جڑی ہی دی پشا کے جنت دی اوہا چاہو میرے بانے بخش ہوئے کو پوا دے وہ
جو ہوں پشاک دی خاطر اسا کفن کو تروپا نہ دیوایا ہا ہوا کن اڈن دی خاطر گنڈھی دیو کفن کو وال میرے سائیں سمجھایا ہا جنن قبر وچ ون رکھے جو وال گنڈھی کھول سٹے جو کھلیں دے وے یا نہیں وے کھلیں دے جو بدلن صدلن چ دیر نہ تھی وے جنت دی پوشاک مل گئی ہے سائیں اسا کو چھٹی اللہ فرمے دے کہنا ہن آخری کم میں دس مولا فرمان تیسی فَفْتَعُوا لَهُ غُرَفًا مِّنْ أَبْوَابِ الْجَنَّةِ میرے بخش ہے مومن دی قبر کنو جو باری کھولو سدھی جنت تک جو لو فرشتے عرض کریں دن کریم ربا تیرے بخش ہوئے کامل دی قبر زمین دے تلے بہشت ستویں اسمان دے پار اتھاؤں کرباری بناؤں سڑک ٹھاؤں جنت تائیں پچاؤں اے جیڑی محنت فرماؤں تے فائدہ کیا فرمایا فائدہ ہی ہوئے میرے بخش ہوئے کامل مومن کو جنت دی خوشبو تے حبکار بھی آوے اتھاؤں بہتے میرا کامل مومن میرے مٹھے محمد دا دیدار بھی پاوے تے جے سائیں زیادہ کرم فرماوے ایتا آوے تے کھڑا جاوے اتھ رہ مرضی ات رہ مرضی ان نعمتہ مل سن آمنو و عاملوا الصالحات ایمانی کامل گھنتے مرین عمل نیک بھی عربی کنو پنتے مرین ہون انشاءاللہ ٹائم پورا تھی گئے میری گھڑی دوتے تو صرف 2 منٹ رہاں دے پن یہ میرا عزیز یہ 2 مصر حاضری دے